علیکم، میں تہاڈا ویر قاسم جانو۔ اج مڑ اساں یوٹیوب پنجابی محبتاں چینل تے حاضری دیون آئے ہاں۔ لہذا چنگی لگے ویڈیو تاں لائک we کرو تے سبسکرائب وی کرو۔ کہ پہلا دوہڑا میں آکھساں ارشد بھائی کہ ساڈی سنگت دی کندھ کدے پاٹنی نہ، کم عقل جے نہ سرکار ہوندے، نہ قابل پیار طبیب ہوندے، مظلوم نہ روز بیمار ہوندے۔ پھٹ جگر دا صاف دسی سکدا، نہ روز خفا دلدار ہوندے، دل ترٹن دا گل جے کھڑک ہوندا، اوہدے شہر اچ نت کھٹکار۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کہ لگی جدن وی ٹھوکر تیرے اپنے دل تے، توں وی روسیں طاق ولا کے۔ سائے روندے دھوندے ویکھے ہن اسے پیار چ دھوکا کھا کے۔ جیویں۔ تے میری من نہ من پر بن امزودے، کسے سجن نوں توں وی ازما کے، ہک دینہہ احساس ضرور ہوسی تینوں محسن نال ونجا کے۔ کہ دشمن نوں کتیاں نال رلا نہیں، کیوں دشمن وی انسان اے۔ واہ جی واہ۔ جیویں۔ تے اے ہر مخلوق توں افضل ہے، رب سائیں دا فرمان اے۔ واہ جی واہ۔ تے کسے بشر دی خاطر جگ بنیا ہے، توں پڑھ کے ویکھ قرآن اے۔ او ویکھیں دانش کہیں دی شان گھٹایاں، تیرا اپنا بہوں نقصان اے۔ واہ جی۔ کہ تینوں اللہ دی سونہہ چا کے دینا، میرے اندر پلیتی کوئی نہیں۔ واہ جی واہ۔ توں جیہڑیاں سنیاں کوڑیاں سنیاں، میں ایہہ جے کیتی کوئی نہیں۔ میں وضو ساریاں پڑھیاں ہن، بے وضو نیتی کوئی نہیں۔ توبہ جدن دی یوسف کیتی اے، مڑ اج تائیں پیتی کوئی نہیں۔ دلا چنگا رہسیں من منت میری، اس بندے آلا کھاڑا چھڈ دے۔ جیویں۔ جیویں۔ تے گیا کجھ نوں ڈلے ہوئے ویراں دا، پچھتاسیں ہاڑا ہی چھڈ دے۔ تے وس ونج سپ تے پر اس تے نہیں، او تاں سب توں ماڑا ہی چھڈ دے، جتھے توڑ دے مان نی قاسم شاہ، نرا ہاں دا ساڑا ہی چھڈ دے۔ او آہندا کہ کیوں بوہے تے ڈھول کھلو گیا ایں، اراں اگاں آونا کوئی نوں۔ واہ جی واہ۔ بڑی مدت توں بعد جو آیا ایں، مینوں گل نال لاونا کوئی نوں۔ کہ تیرے واسطے منجیاں تکیے لائے ہن، جھٹ باہنا شاہنا کوئی نوں۔ اوہو سگواں گھر ای قاسم دا، اکھیں پٹ اے تھانا کوئی نوں۔ اس آکھیا کہ نکی دیگر ٹور کے سجناں نوں بہہ خاک زمین تے گئے آں۔ جی۔ جیویں۔ تے اللہ راسیاں وانگوں چپ کر کے کن ڈھول دی ویہندے رہے آں۔ واہ جی واہ۔ تے سردار جو ہا ناسے ڈک سکدے، اسے گل توں روندے رہے آں۔ تے گھراں آلیاں زخمی گھر ونجنا ہے، ایہہ سوچ کے چپ کر گئے آں۔ جیویں، جیویں۔ واہ جی واہ۔ کہ ودا قبر انگاریاں نال بھرینا ایں، گلے ساڈے جا جا کر کے۔ واہ۔ جیویں۔ تے بھیڑے اساں ہی ہاں، تیری حد کوئی نہیں، آہنا رب دی ذات توں ڈر کے۔ تے دمی روسیں اپنیاں کیتیاں نوں، ٹھڈے ساہ توں کملیا بھر کے، تینوں جوڑ کے پرکھ شریف لیا، تیرے خون دے وچ کوئی فرق ہے۔